لے، آ عروہ تینوں اندر تاڑیا ہویا اے۔ ہنیری بہت چل رہی اے، ہنیری بڑی تیز چل رہی اے جی۔ آہ دیکھو، اوئے ہوئے ہوئے ہوئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے سٹارٹ۔ تے اج عمران وی گھر ہے نہیں سی، میں کہیا چلو اج میں اپنا انٹرو خود ڈالدی آں۔ تے نالے نا اج یقین کرو میرا بڑا دل کر رہیا وا کہ ناشتہ جیہڑا نا میں اج ناناں دا کراں۔ تے تہانوں پتہ نا کہ ناشتہ جیہڑا میں گھر ای بناندی ہوندی آں۔ تے اج جیہڑا میرا دل کر رہیا کہ نا نان دا ناشتہ ہووے، تے جدوں عمران وی آنے والے آ تھوڑی دیر تک، تے فیر نا عمران نوں کہوں گی کہ نا اج نا تسیں شہروں جا کے سانوں نا ناشتہ کراؤ۔ تے ناشتہ جیہڑا لے کے آن گے، فیر گھر دے وچ کراں گے انشاءاللہ ناناں دا ناشتہ۔ تے چاہ جیہڑی آ میں خود تیار کروں گی۔ اور نالے نا جدوں عمران گھر آن گے نا، تے آندے سار ای عمران نوں کہنا کہ نا اماں جی دا نا بلڈ پریشر the مسئلہ وا، تے جلدی نال جا کے نا ناشتہ شہروں لے کے آؤ۔ تے میری وی طبیعت نہیں صحیح ہیگی، اج میرے کول ناشتہ نہیں بننا ہیگا، تے پلیز ناشتہ جیہڑا نا تسیں باہروں لے کے آؤ تے جلدی لے کے آؤ۔ تے فیر عمران جان گے ایہدا گولی تک۔ لو جی، عمران وی آ گئے۔ تہاڈا ای انتظار کر رہے سی اسیں کہ جلدی جلدی گھر آن۔ وعلیکم السلام۔ بھکھ لگی کھڑی، میرے دل نوں کچھ آہندا پیا تے لیا دے۔ اچھا، دسو جی، کنے نان کھانے؟ دو۔ دو کھانے۔ دو نان کھانے؟ ہاں۔ اوہ ایڈے ایڈے موٹے نان ہوندے امی۔ نہیں، اوہ چنگے نیں، میں رج کے کھا لئے سی۔ اچھا، چلو، ماشاءاللہ۔ مینوں بڑی بھکھ لگی کھڑی، دل نوں کچھ ہوندا پیا۔ دل نوں کچھ نہ ہووے، لیا دینا۔ ہاں جی، تسیں کنے نان؟ دو نان؟ دو امی دے، دو تیرے، تہاڈے، تے دو میرے، چھ۔ حلیم لے لئیے؟ ہاں جی۔ امی، حلیم لے آواں؟ ہاں جی، لے آ۔ ہیں؟ لے آ۔ ہاں جی، لے آ۔ لے آ۔ کھڈے چ بیٹھی امی۔ کدوں گوری کے رات دی غائب اے؟ نہیں، بانگاں والے ایتھوں نکلے، ایتھوں اندروں۔ بانگاں والے صبح فجر ٹائم یعنی کہ؟ ہاں، تے ایں ٹپ گئی۔ ادھر اوتھوں مڑ ٹپ آئی، مڑ اوتھوں ٹپی، اگاں نکل گئی پتہ نہیں۔ ہن ایتھے دیکھو کدے اگے پچھے بیٹھے نوں، کدوں سنوں دودھ پا، میں فیر روٹی لے آنا جا کے، ہیں؟ آ پرے کر یار، آ پرے کر، پرے کر۔ السلام علیکم امی جان۔ تہاڈے واسطے یقین کرو نان لے کے آیا امی، لچھے ورگے۔ یعنی منہ چ رکھو گے نا تے کھر مر جان گے، ایداں دے مزیدار۔ آہ دیکھو، نال تہاڈے واسطے حلیم وی لے کے آیا۔ ہاں جی، کوئی چاہ دے چانس چونس ہیگے کہ نہیں؟ چاہ پکی پئی اے؟ ڈھکن دے دے شکر دا۔ ماشاءاللہ جی، الحمدللہ ناشتہ جیہڑا ساڈا ہو گیا جی تیار۔ جداں کہ تہانوں دسیا، چاہ ای تیار کیتی اے، باقی سالن تے نان جیہڑے نا باہروں آئے آ۔ ہن اماں جی نوں میں دے دتا، اماں جی نے ہن بسم اللہ کر لئی، ہے نا اماں جی؟ ہاں جی امی، سوکھا کھادا جا رہیا نا؟ اور اک ساڈے نال زور تے نہیں لانا پے رہیا دنداں نوں، ہیں؟ میں تہانوں کہیا سی نا امی، لچھے ورگے نان ہیگے، منہ چ پاؤ گے نا تے کھر جاؤ گے۔ مینوں پہلے لگیا کہ تسیں کہہ رہے سی لچھے والے پراٹھے۔ پراٹھے کدے، میں نان لے کے آیا۔ بعد چ میں جے دیکھیا تے نان ہیگے ہے۔ لو جی، آہ ہیگے ساڈے نان۔ لچھے والے ہوندے آ نا، پراٹھے ہوندے آ، پراٹھے نوں کہی دا لچھے والے۔ اچھا، چاہ پا دتی؟ ہاں، ویری گڈ۔ چاہ میری کپ وچ تے مقدس دی پیالی وچ۔ الٹا مگا پا کے۔ او تینوں پتہ اے، سادہ لوک ایداں ای ہوندے آ۔ چلو، بسم اللہ کرو۔ ہاں۔ تے اسیں منگایا لیا حلیم۔ نال حلیم کیوں میں کہیا سی تو اس نے چنے دے دتے، دیکھے۔ چنے سانوں زیادتی کیتی، پتہ نہیں اوہ جلدی جلدی چنے دے دتا۔ اصل چ رش۔ ماشاءاللہ جی، اج جیہڑا نا، ماشاءاللہ جی، اج ناشتہ کر کے نا بہت مزہ آیا، بہت مزیدار ناشتہ سی، شکر الحمدللہ۔ تے ہن جیہڑا نا میں کہیا ناشتے توں بعد نا اپنے گھر دی جیہڑی صفائی سٹارٹ کر دینی۔ کمرے چ میں نا سارے پانی کھنڈا دتا وا، تے ہن صرف باہرلی سائیڈ تے میں کہیا تھوڑا جیہا کھنڈا دینی آں، تاکہ فیر کچرا جیہڑا نا ادھر باہر کڈھ دوں گی۔ ہن لے کے آنے جھاڑو۔ مقدس، کدھر اے؟ ایہہ کی؟ آہ میں لیڈ اکٹھی کیتی اے۔ آہ دوسرا نا، ایہدی اینا کو حصہ جیہڑا وا لیڈ دا، ایہہ چینج کرا لئیو۔ کرنٹ وی لگے گا نا، ٹٹی پئی ساری۔ سوئچ لان لگی۔ یار، ایہہ چینج تاں کرانی سی، پر میرے یاد ای نہیں رہندا۔ صرف اینا دا حصہ چینج کرانا، باقی تار صحیح اے۔ ادھروں صحیح اے، چلو۔ مطلب لکڑ دا کوئی لگوا لئی، لکڑی دا، ہیں؟ لکڑی دا لوا لو، خراب نہیں ہوئے گا۔ ہاں، چلو، شاپر پا کے دے مینوں۔ ایہدے وچ نا اوہ تن لتاں والا جیہڑا، اوہ وی لا کے دیا جے، ہیں، تاکہ اوہ کوئی سوئچ الگ جیہا لانا پوے۔ آہ جیہڑا تن لتاں، ایہہ وی۔ لو جی، الحمدللہ ہن کچھ اس طرح دا بورڈ بنوایا، لیکن ایہہ ہیگا لکڑی دا۔ سارا سامان ایہدے چوں کڈھ کے ایہدے چ آ گیا۔ بورڈ تاں جی الحمدللہ بنوا لیا، لیکن ایہدے پچھے نا ایتھے کر کے اک شیٹ لوانی اے تاکہ تھلے زمین تے پیا ہووے نا تے الٹا ہو جائے تے کوئی نقصان نہ ہووے، کرنٹ کرنٹ نہ پوے۔ تے ہن میں ایتھے لکڑی دی دکان تے پہنچیا واں، بھائی ہے ہی نہیں۔ ایہہ سائیڈاں توں اس طرح چھلیا جائے گا نا، پلین ہو جائے گا۔ السلام علیکم۔ وعلیکم۔ لو بیگم صاحبہ، تہاڈی جیہڑی لیڈ ہے نا، ایہہ آ گئی۔ چیک کر کداں دی بنی۔ ہن تے ایہہ شارٹ شوٹ نہیں نہ کرے گی، ڈر خطرہ ختم ہو گیا ہے۔ نہیں، مضبوط بنی۔ آ دیکھ، اتے آ فارمیکا جیہا لوا دتا تے ہلکا پھلکا پانی گرے تے پریشانی نہ ہووے۔ ٹھیک۔ آ تھلے وی ایہدی لا دتا تاکہ ہلکا پھلکا پانی لگ جاوے تے ایہہ وی خراب نہ ہووے، ٹھیک ہے؟ ہن ایہدا ٹینشن ختم۔ صحیح۔ ایہہ دیکھ، ایہہ بٹن ساریاں نوں چلائے گا؟ ساریاں نوں نہیں، ایہہ کسے اک ادھے نوں چلائے گا۔ باقی اوویں جیویں اوہدے چ سی نا پہلے والے بورڈ دے وچ، اوویں ہی لوا دتا۔ صحیح۔ ٹھیک ہو گیا۔ زبردست ہو گیا، ٹینشن مکی کرنٹ شرنٹ دی۔ ہاں۔ الحمدللہ جی، مصالحہ جیہڑا میں تیار کر لیا وا تے ہانڈی میں بنان لگی سی تے موسم دیکھو کنا زیادہ خراب ہو گیا وا تے بارش والا، جیویں کہ تھوڑی دیر تک بارش آئے گی۔ ادھرلی سائیڈ تے مینوں لگدا بارش ہو رہی ہے تے ہونے والی ہے۔ مقدس، چھیتی کر لا ہن، کیونکہ بدل بہت زیادہ، کالے بادل بن گیا۔ ویکھ اتے، پتہ نہیں ہنیری ہے کہ بارش ہے۔ امی، تو ہیں؟ بارش آندی پئی ہے۔ تے میں منجیاں منجیاں رکھ لواں۔ منجی اندر رکھ چھڈیے ہنے کہ ٹھہر جائیے امی؟ رکھ لو، کوئی نہیں، وچ شروع ہو گیا تے بیٹھا رہنا آپاں۔ منجیاں بھج جانیاں تے رل چا کے رکھ۔ ماں، جدوں تیز امی جان شروع ہوئے گی، آپاں فوراً چک کے منجیاں اندر رکھ لو۔ اوہ جیہڑی چیزاں ضرورت دیاں، حقہ رکھ لینے آں، ہیں۔ اوہ کپڑے شپڑے باہر پئے، اوہ وی چک کے اندر رکھ لینے آں۔ لیکن ہوا وی شروع ہوندی پئی ہے۔ ہوا تاں صحیح ہے، لیکن ایہہ جیہڑا بدل ہے نا، خطرناک جیہا بن گیا ہے۔ عجیب عجیب خاکی، بلیک، آف وائٹ۔ حقہ ویکھیا، بکھدا ہے امی؟ چلدا ہے کہ بجھیا پیا؟ بجھیا ہویا تے دریا ہی آ گیا۔ سویر میں دری نہیں۔ چاہ بنان لگی؟ واہ بھائی واہ، ایہہ تاں تیرا احسان ہے۔ یقین کر جا۔ بہت بہت شکریہ۔ منہ چ کی پایا؟ شاپر۔ تے سٹ تے باہر کے کھانا۔ شاپر کھان والی بلا آ گئی جے، ہیں؟ نہیں، ایہہ دیکھ۔ لو جی، ہوا وی بڑی، اللہ اکبر۔ ہن کی کراں؟ اینوں کی کرنا ہے؟ اندر رکھاں؟ اوئے ہوئے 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 ہوئے۔ ضروری آ کہ کھانا ہوندا۔ رکھ لے، رکھ لے۔ ہن جے ہوا جے تیز چل پئی تاں اگ تاں ساری اپنی اڈ جانی مقدس۔ رکھیا پیا۔ ایتھے کر کے اتنی تیز بجلی چمکی ہے نا، اللہ معاف کرے، میں تاں ڈر گیا اک دم۔ کہ عمران، گل سنیو کہ جیہڑی ایہہ اگ آ نا چلھے دی، ایہہ ساری جیہڑی اندر والے چلھے دے وچ پا رہی ہے تے ساریاں نوں جیہڑا اندر رکھ لئیے، ایتھے مٹی اڈوگی تے فیر۔ گل وی توں بڑی چنگی کر رہی ہے، لیکن میں ڈر وی رہیا کہ ادھروں بدلی بڑی چمک رہی ہے۔ اتوں آپاں موبائل چلایا، ولاگ بنا رہے آں کہ بجلی چمکے نا تاں موبائل نہیں چلنا چاہیدا، بند ہونا چاہیدا۔ آپاں اگ اندر ہی کر لئیے، ہیں؟ ہاں جی۔ اوہ کڑچھا کتھے آ؟ منجی رکھ لے، اندر کدھر رکھاں؟ منجیاں امی آپاں ادھر کچن وچ رکھنیاں، اک منجی اندر پا دیاں گے تے دو منجی کچن وچ رکھ دیاں گے چھپرے تے۔ آئے اندر میں رکھ لینا، تہاڈے کول نہیں رکھنی، ڈگدے ڈگدے ہو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، مقدس، بارش شروع ہو گئی۔ بارش کسے ہور جگہ تے ہو رہی، اپنے کول نہیں ہو رہی، کیونکہ شام ٹائم کنے کالے بدل آئے سی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، میری جنت وی ستی ہوئی ہے۔ ہے میری جنت۔ پیاری پیاری ٹھنڈی ٹھنڈی ہوا تے موسم بنیا۔ سالن کنی دیر ہے مقدس؟ بس تھوڑی دیر۔ بسم اللہ۔ تے جی ماشاءاللہ سالن تے میرا بن گیا وا تے بارش تے نہیں ہوئی ہیگی۔ تے چلو ایہہ شکر ہے کہ سالن جیہڑا بن گیا، نہیں تے فیر اگ چک کے اندر جانا پینا سی، اوتھے فیر بال کے ہانڈی جیہڑی تیار کرنی پینی سی۔ اور ماشاءاللہ جی نا اج ہوا جیہڑی نا بہت سوہنی اور ٹھنڈی ٹھنڈی ہوا چلن ڈئی، ٹھنڈی مٹھی۔ ماشاءاللہ جی سالن دیکھو کنا مزیدار بنیا وا، اور دیکھو سالن دی شکل، شکل دیکھ کے تسی دسنا کہ کداں دا بنیا۔ میں اتے، تسی کہندے ڈیکوریشن کریا کرو، میں ڈیکوریشن کیتی اتے دھنیے دی، تاکہ سالن ہور وی زیادہ سوہنا لگے۔ ماشاءاللہ جی، امی وی آئے ہوئے آ تے امی واسطے میں نا سیب کٹ رہی سی تے نال ہی نال لائٹ وی چلی گئی۔ ہن لائٹ جیہڑی آ ہی جائے گی اوہ وی۔ کیسا جادو ہے نا؟ جادو۔ اج جادو گھمان واسطے ہی آ گئے۔ جادو گھمان والا، لائٹ وی چلی گئی۔ ہم سب کا مقصد ایک ہی ہے، چیپ ٹمک ڈم ڈم۔ لو جی، امی ہوری آئے تے امی ہوری سیب کھان گے تے میں فیر چلیا ہن مقدس، میں فیر ہن تھوڑی دیر رک جاواں، کیونکہ فیر گوہا لینا، ہنیرا ہو گیا، بجلی آ لوے فیر۔ رات the time ہے جی، میں لین جانا سی گوہا تے ہنیرا ہو گیا۔ ہاں، کوئی سپ سلونگ دی رت، کوئی چیز نہ لڑ جائے۔ ادھر ساڈا شیطان کی کر رہیا؟ اگ نوں چھیڑ رہیا۔ آ جا بھئی، آ جا، سیب کھا لے۔ مومن، آ جا، چھوڑ دے۔ نانا کے پاس آ جا۔ آ جا، آ جا، سیب کھا لے۔ عروہ، تو بھی ادھر آ جا دادو کے پاس۔ ایک ہی کھانا تھا؟ مقدس، لالٹین جلا دے، بجلی چلی گئی تو روشنی ہو جائے گی۔ نالے چک کے ادھر رکھ دیاں۔ چار پئے، چل میں تینوں چک دینا۔ اوتھے کدھر جلانی؟ ادھر جلا تاکہ ادھر روشنی ہووے۔ آ لے۔ ماچس ہیگی ایتھے چولہے تے پئی سی۔ آہ پیڑے تھلے پئی۔ مومن، یہ ماچس۔ مومن، نیچے سے ماچس اٹھا دے، تیرے پاؤں کے پیچھے پڑی۔ بند کر دے، بند کر دے، بند ہوئی نہیں، ہوا چل رہی۔ بس۔ لو جی، الحمدللہ ساڈے ویہڑے چ روشنی ہو گئی، لالٹین ہن چل رہی ہے۔ تے آہ روشنی ہے جی ماشاءاللہ اینی اک۔ الحمدللہ جی، رنگیلی میں اپنی سدھی کر لئی ہے۔ پہلے میں موٹر سائیکل لے جاندا سی اگے، اوہ مجھاں دے کول، اوتھے گوہا پانا تے فیر رنگیلی تے رکھ کے لے جانا۔ ہن آہ کھٹیاں پئیاں نہیں آ، گھر شر بنان لگے آ تے ہن ایتھے ہی رکھنا پوے گا۔ بورا میں اپنا نال ہی لے آیا، کیونکہ تہانوں پتہ کچے گھراں دی رونق تے خوبصورتی گوہے نال ہی ہوندی ہے۔ تو ہن گوہا جیہڑا اوہ بھرنے آ۔ تے تسی نویں ترکیب ویکھو، گاں ہیگی گاں، ایہدے اتے لایا ہے پکھا، یعنی کہ بڑی مہنگی تے نایاب گاں ہے۔ آہ جانور تن دیکھو، تناں تے پکھا لگا ہویا۔ واہ بئی واہ، موجاں تہاڈیاں بئی۔ مینوں کچھ نہ کہیا جے، تہانوں گگے شاہ دا واسطہ جے۔ ہن جی آہ گوہا پیا، اوہ اگے پیا، تے ایتھے آہ تھوڑا بہت پیا۔ ایہہ جی ہن پانے آں۔ تے ماشاءاللہ جانور سارے رج پج کے بیٹھے ہن، مستی کر رہے ہن۔ جھولا کدھر ہے؟ تینوں پتہ، پچھن ڈیا۔ جھولا تاں تہانوں ہی دتا میں۔ مینوں کلی بوتل پھڑائی سی۔ اچھا، فیر اوہ کتے اڈ اڈ تے نہیں گیا؟ ایہدے نال ہی بنھ دیو۔ لو جی، لائٹ ہنیری بڑی تیز چل رہی ہے جی۔ آہ دیکھو، اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے میں جیہڑا ہن جی بڑی اوکھی لے کے جاواں گا، کیونکہ ہوا دا رخ اک سائیڈ نوں ہے۔ ایہناں دے حال دیکھو، امی ہوراں دے۔ ہنیری این چلی، میں وی آیا، یقین کر جا۔ لے، آہ عروہ توں اندر تاڑیا ہویا ہے۔ ہنیری بہت چل رہی ہے۔ یقین کر جا، اینی رستے چ مٹی سی، میں وی باندر بن گیا۔ تو آپ کے نا بال ایسے ایسے ہو جاتے ہیں۔ نہیں، نہیں، مٹی سر میں بڑی چلی گئی ہے، باندر بن گیا ہوں۔ مٹی منہ ہے نا؟ بہت مٹی۔ ایہہ اندر ہی سی، میں تے رستے چ بہت مٹی پکی ہے۔ ماشاءاللہ جی، ہوا تسی دیکھو، زلفاں، چھپرے ساڈی دی زلفاں۔ آئے۔ ماشاءاللہ جی، ہوا جیہڑی ہے نا بہت زیادہ ٹھنڈی چلن ڈئی ہے، لائٹ وی آ گئی ہے اور نا جیہڑی مٹی شٹی ہو رہی سی اوہ تو صاف ستھرا ہو گیا۔ ہن ہلکی پھلکی نا ہوا چلن ڈئی، پر ایہہ کہ ہوا جیہڑی ہے نا اینی ٹھنڈی ہے نا، یقین کرو کہ جیویں ٹھنڈ لگدی، فل سردی ہوندی۔ تے چارپائیاں وی تہانوں دیکھ لو، ویہڑا خالی نظر آ رہیا۔ اج جیہڑیاں منجی بسترے جیہڑے نا اسی کمرے دے وچ وچھا لئے آ، تے اج تاں لگدا کہ نا باہر نہیں سو ہونا ہیگا تے کمرے چ ہی سویا کراں گے۔ کیوں اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا گا تے ساڈا چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔